ہو جائے سنی حدیث جس بندے نو بخار ہو جائے وہ بندہ صبر کرے نیک نمازی بندے دی گل ہے صابر تے شاکر بندے دی گل ہے اے جڑا بیماری دے اندر صبر کردا ہے اللہ پاک اندے گناہ انج جھاڑ دیندے نے جویں پت جھڑدا موسم آ جائے تے بندہ ٹہنی ہلاوے تے پتے جھڑن لگ پیندے نے ایویں مومن بندے دی بیماری دے اندر اللہ دے گناہ جھاڑی جاندے نے گناہ جھاڑی جاندے نے حتیٰ کہ ایک ٹائم ایسا بھی آندا ہے ایک ویلا ایسا بھی آندا ہے کہ بیماری دے اندر ہوندا ہے تے اللہ نو گناہاں تو بالکل معصوم کر دیندے نے ایندی بیماری ایندے گناہاں دا کفارہ بن جاندی ہے ایندی تکلیف ایندے گناہاں دا کفارہ بن جاندی ہے وبشر صابرین اور جے تو دکھاں میں صبر کرے گا تے تینوں رب دا انعام ملنا ہی جے دکھاں دے اندر صبر کرے گا تے اللہ پاک والوں تیرے تے خوشخبریاں رب دے انعام آن گے اللہ دے فضل آن گے ماشاءاللہ حضرت مولانا عبداللہ مجید صاحب تشریف لیا ہے نے انہاں نال پولیس پڑس تے نہیں آئی ہن تے ڈر لگدا ہے السلام علیکم لائی توجہ کرو ماشاءاللہ حضرت مولانا عبداللہ مجید صاحب تشریف لے آئے نے تے میں نا 10 منٹ گل مکا دینی اینی کوئی اجازت ہے ماشاءاللہ چلو انہاں دا ٹائم ہی نا ہن میرے کھاتے پہ گیا ماشاءاللہ لا لیے کوئی 10 منٹ ڈھلے ڈھلے پہ گئے جے کی ہویا غور کرنا میرے والے میں نے 10 منٹ گل مکا دینی توجہ کرنا بیماریاں دے اندر صبر کریں گا اللہ گناہ معاف کرن گے وبشر الصابرین وبشر الصابر میرے والے توجہ کریا دے وبشر الصابرین بیماریاں دے اندر صبر کر تیرا بولو خوشخبریاں اللہ گناہ معاف کر دیندے تکلیفاں دے اندر اللہ گناہ جھاڑ دیندے بیماری دے اندر اور بیماریاں آ جان تے سونیا صبر کریا کر انج صبر کریا کر جویں رب دے پیغمبر حضرت ایوب علیہ السلام نے صبر کیتا ہے کل قیامت والے دن اللہ ذوالجلال بیمار بندیاں دے سامنے ایسے بیمار بندے جنہاں بے صبری کیتی ایسے بیمار تسی میرے والے ویکھیا جے ایسے بیمار بندے جنہاں بیماریاں دے اندر اللہ پاک دیاں نہ شکریاں کی دیاں رب دے نافرمانی والے بول بولے ایسے بیماراں دے سامنے اللہ پاک حضرت ایوب علیہ السلام نو بے بطور بیمار پیش کر دین گے اللہ ورخان کے جے تیرے تے سال بیماری آئی ہے جے تیرے تے 2 سال بیماری آئی ہے آ میرے پیغمبر تے ویکھو نا 18 سال بیماریاں آئیاں نے تے میرے پیغمبر نے صبر کیتا ہے میرے پیغمبر نے میرا در نہیں چھڈیا میرے پیغمبر نے میرا بوا نہیں چڑھیا تے رب دے پیغمبر حضرت ایوب تے بیماریاں بھی نہیں نریاں نہیں آئیاں اے جانا دے بھی کاٹے آئے مال دا بھی کاٹا ہے کنج کر کے آئے اللہ دے پاک پیغمبر تے ازمائشاں شروع ہو گئیاں مورخین لکھ دے ایک دن باہر بیٹھے نے اندروں پتہ لگیا مکان دی چھت گری ہے جنی اولاد بعضاں نے کہا 4 بیٹیاں بعضاں نے کہا 4 بیٹے 7 بیٹیاں تے 7 بیٹے بعضاں نے کہا 8 بیٹیاں تے 8 بیٹے مختلف روایات نے اے چھت گری ہے پیغمبر دی ساری اولاد کے ٹائم ہی وفات پا گئی ہے اور پتر دے کسے دا ایک ٹر جائے تے لک ٹوٹ جاندا ہے اب ماں پیاں دی زندگی باہتے لگ جاندی کسے دی ایک معصوم بیٹی فوت ہو جائے یا ایک معصوم بچہ فوت ہو جائے تے رب دے پیغمبر دی ساری اولاد زمین تے قبضہ ہو گیا مال ڈنگر لوگ لٹ کے لے گئے کچھ مر گئے
تے رب دے پیغمبر نہ فوراً سمجھ گئے اللہ والو ازمائش آ گئی نے مسلے تے بیٹھے ہی آدھنے الحمدللہ انا للہ و انا الیہ راجعون مسلے تے الحمدللہ تے انا للہ پڑھی جا رہے اللہ جے تیرا فیصلہ انجے تے میں انجی راضی ہوں پھر اللہ دے پیغمبر حضرت ایوب علیہ السلام تے بیماریاں آ گئیاں تکلیفاں آ گئیاں تکلیف بھی نہیں آ گئی ہے پر آؤ جڑے پیغمبر کڑو کھان والے زمیندار پیغمبر سن حضرت ایوب علیہ السلام مالدار پیغمبر سن مالدار پیغمبر جو حضرت سلیمان پیغمبر بھی مالدار پیغمبر حضرت داؤد پیغمبر بھی مالدار پیغمبر گزرے لے حضرت ایوب علیہ السلام بھی مالدار پیغمبر گزرے اور جڑے پینا برات برادری والے کھان والے آج ماڑے ڈانگا آ گئے لے پرا منہ موڑ گئے لے برادری منہ موڑ گئی ہے پنڈ والے نک منہ وٹن لگ پہنے ماڑے ڈانگا آ جان اپنے بیگانے بن جان لے اے غربتاں آ جان پرا پراواں دے نہیں بن دے پینا پینا دیاں نہیں بن دیاں کیوں کہ روگاں چو روگ واللہ اے جس دا نام غریبی اے کانڈ وکھا کے لنگ جاندے نی تے رشتے دار قریبی او پیغمبر دے اپنے کہن لگے نی رحمت ایوب نو چک لے دے کسے ہور پنڈ لے جدو پیغمبر نے ویکھے 4 بیویاں لے تے بیویاں نو بلا لیا نی اللہ دی بندیوں آ جاؤ جنی دیر میرے کول پیڑی سی جنی دیر میرے کول جائیداد سی مال سی میں کما کے تانوں کھوائے تہاڈا مال پورا کیتا ہے تہاڈیاں ضرورتاں پوریاں کیتیاں نے اور میرے تے ازمائشاں آ گئیاں نے میرے تے تکلیفاں آ گئیاں نے تے میرا تے رب دا معاملہ ہے تسی طلاق لے لو تے اپنے اپنے پیکے ٹر جاؤ اللہ دی بندیوں میرے والو اجازت تے آ لے لو طلاق تے تسی چلیاں جاؤ تے آ گئی ہے بی بی رحمت تے مولا نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی آتے پڑھ پوتی یعقوب دی صابران دی لڑی برا ہی میں محبوب دی صبر دا ورثہ جنات آئی آکھیا پیغمبر تم بھی اے لے جا طلاق نی چلی جا پیکے میرا چھوڑ جا ساتھ نی آپے پیا کٹے جویں کرے رب پاک نی تو تے تکلیف اٹھاویں نائی اے سنیا جب بی بی رحمت چانگرانے ماریاں وے رب دے حبیبات دی جندڑی میں واریا اور لے کے طلاق چلیاں گئیاں جو ساریاں کھٹے آئے انہاں کو جنائی تے پتہ کی آندی علی حضرت میں خمتی نک نہ وٹانگی جے روئی لال پیڑ ہوئی جب لال چٹانگی خدمتا خامتیاں کر جنتا کھٹانگی ان موقع لے آندے اللہ سائی ایک رہتا بدبوا حضرت جو تسی فرمام دے
عاشق بدبواں پیچھے چھڈ کے نہ جاوندے تہاڈی بیماری اللہ مینوں چلاوندے میں راضیاں لگے میرے تائی بی بی رحمت دی اللہ دے پیغمبر ہوتے بد نصیب بیبیاں سانے اور جنہ سوکھے لے تے تیرے لات گزارے لے اج خدمتاں دے لے آئے لے اج اوکھے ڈنگ آئے لے ہن تے انہاں نوں تہاڈی خدمت کر کے جنت کمانی چاہیدی سی جے انہاں دی قسمت دے اندر کوئی نہیں رب دے پیغمبر ہن میرے ویلے گزرن گے تے تیریاں نوکریاں دے اندر گزرن گے میری ماں بہن بیٹی تو بھی سن لگ ترمذی دی روایت جگاں دے پیر نے فرمایا جڑی بی بی 4 کم کرے المرأة اذا صلت خمسها صامت شهرها اطاعت بالها حفظت فرجها تدخل من ای ابواب الجنت شاد میرے پیغمبر نے فرمایا جڑی بی بی 4 کم کرے 5 نمازاں پڑھے رمضان دے روزے رکھے اپنی آنکھاں دے اندر حیا دا سرما رکھے غیرت دے حیا دے اندر پردے دے اندر ویلے گزارے شادی ہو جائے تے خامد دی بڑھ کے ویلے گزار دے وے خامد دی ہو کے ہی رہ جائے فرمایا ہے ایسیاں بیبیاں جدو اللہ دے دربار وچ آن گیاں بڑے بڑے نیک نمازی تک دے رہ جان گے اللہ ایسیاں بیبیاں لی جنت دے 8 دروازے ہی کھول دین گے ایسیاں نیک بیویاں لئی خامد دی فرما بردار بیوی لئی اللہ جنت دے 8 دروازے ہی کھول دین گے بی بی رحمت کہندی میں رب دے پیغمبرا ہن دے ویلے آئے نے رب راضی کرم دے ادھر پنڈ والے آندے نہیں رحمت ایوب نو چک دے لے جب کدے بیماریاں سانو ہی نہ لگ جان بی بی رحمت نے چکے تے اگلے پنڈ اوتھوں چکے تے اگلے پنڈ اوتھوں چکے تے اگلے پنڈ الغرض جنگل ڈیرے لالے لے تے پیغمبر زادیوں کے سید زادیوں کے لوگاں دا کام کاج کر کے اپنے خاوند دا پیٹ بھی پال دیے مزدوریاں کر کے اپنے خاوند دا پیٹ بھی پال دیے ایک دن پیغمبر دے کول بہ گئی اللہ دے پیغمبر جی رب کو دعا کرو نا اللہ تانوں شفا دے دے تے حضرت ایوب نے رحمت اللہ پاک نے مینوں 70 سال دی زندگی تکر شفاواں وی دتیاں تندرستیاں وی دتیاں جوانیاں وی دتیاں مال و دولت وی دتا ہے ہن والے چند سال گزرے لے مینوں ڈر لگدا ہے میں شفا منگا تے کتے میرا رب اے نہ کہے کہ ایوب نے کو تے صبر کر مینوں رب تو حیا آندا پھر او ویلے آئے بعض مورخین نے لکھیا بی بی رحمت نو مزدوریاں نہ ملیاں اپنیاں لٹاں ویچ کر کے اپنے خاوند دا پیٹ پالیا تے بی بی بھی صابرہ سی اور بی بی بھی شاکرہ سی ایک دن کو گل ہو گئی تے حضرت ایوب آندے نی رحمت جے مینوں رب شفا دے دیتی تے میں تینوں 80 کوڑے ماراں گا میں تینوں کوڑے ماراں گا تے واہ بی بی رحمت تیرے تو قربان جاواں تیرا ایمان کنا اونچا ہے فرماندیاں نے اللہ دے پیغمبر اللہ تانوں شفا دے دے میں کوڑے کھان بھی تیار آج دی ہندی تے اونے تو ایتھے ہی پیار ہے نالے تیرا کراں تے نالے تیریاں سوٹیاں کھاواں تیریاں گلاں برداشت کراں او بی بی بھی صابر سی صابرہ بی بی صابر پیغمبر دی بیوی پھر اللہ پاک نے مہربانیاں کیتیاں 18 سال بیت گئے ایک دن رب دا کنڈا کھڑکا دیتا ہے تے بیماریاں آ جان دکھ آ جان آندے کندے والوں ہیں اللہ والوں تے کنڈا بھی کندہ کھڑکانا ہے اللہ ذوالجلال دا اے عقیدہ بنا بیماری آندی بھی اللہ والوں ہے تے ٹال دا بھی عرشاں والا اور کوئی چھلا کوئی تاگا کوئی کڑا
کوئی کچھ نہیں جے کر سکتے. اے تے اللہ پاک دے اختیار ہے, تے اللہ دی قدرت, تے اللہ دے پیغمبر نے نا رب دا کنڈا کھڑکا دیتا, رب دا کنڈا دعا کر دیتی. وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. پیغمبر نے دعا منگی, اے رحمان مولا میرے تے مہربانی کر, اللہ مینوں شفاواں دے دے. پیغمبر نے دعا منگی ہے, آواز آئی اور کل برجلی کا آزا مغتسل بارد و شراب. میرا پیغمبر اڈی مار زمین تے, پیغمبر نے اڈی زمین تے ماری, اللہ پاک نے پانی دا چشمہ چلا دیتا ہے. فرمایا میرا پیغمبر نہا لے, باہر دیاں بیماریاں دور پی لے, تے اندر دیاں بیماریاں دور. پیغمبر نے پانی پی لیا, اندروں شفاواں مل گئیاں, غسل کر لیا ہے, باہروں شفاواں مل گئیاں, جوانیاں مل گئیاں, حسن مل گیا, تندرستیاں مل گئیاں. جے باہر آئے لے اللہ پاک نے جنت تو جوڑا بھیجے, او پہنا دیتا ہے. جا مستدرک کے حاکم پڑھے, آمنہ دلال فرماتے نے پھر اللہ پاک نے سونے دا میہ پانا شروع کر دیتا ہے. رب نے نا آسمان تو میہ پایا سونے دا, تے نبی علیہ السلام فرماتے ہیں اینڈ تو جناب سکے ڈگر دے پہنے, تے پیغمبر نا زمین تے ڈگے سکیاں نو بھی چوڑی پا رہے ہیں. میرے پیغمبر حدیث سنا کے نا تے مسکران لگ پے, نہ مسکرائے صحابی کہنا آپ دیاں داڑھاں نظر آن لگ پئیاں. اینڈ کر کے نا اینڈ کر کے آپ وہ سکے زمین تو چک کے چوڑی وچ پا رہے ہیں, تے اللہ پاک مسکرا کے فرماتے ہیں, پیغمبر پاک دی حدیث ہے, اللہ پاک مسکرا کے فرماتے ہیں میرا پیغمبر آ چوڑی بھری بھی یہ نال کام نہیں بنیا بھی زمین والے چکی جانا ہے. تے آپ فرماتے ہیں اللہ پیغمبر ایوب تے رحم فرمایا, انہاں بڑا ہی سونا جواب دیتا. او فرماتے ہیں یا اللہ تیرے فضل تو کون رج سکتا ہے, تیرے فضل تو کون رہ سکتا ہے. اللہ پاک نے شفاواں دے دیتیاں, تے رب دا قرآن کہندا ہے پھر اللہ پاک نے مال بھی دیتا, رب نے دوبارہ بیویاں بھی دیتیاں. آخری گل سن لو, اللہ پاک نے صبر دے بدلے پیغمبر نو 28 بیٹے عطا فرمائے. کنے بیٹے؟ دعا کرو جنہ کو اولاد نہیں اللہ نے ایک اولاد دے دے, جنہ کل بیٹیاں بیٹیاں اللہ بیٹیاں دی نعمت عطا فرما دے. جو باتاں بیان کیتیاں نے دعا ہے اللہ انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.